استاد، اوہ گل انج اے نا کہ تسی کسے چ جو وی لبھنا چاہندے ہو، تسی اوہ لبھ کے چھڈو۔ جے تہاڈا مقصد بن گیا کسے اندروں برائی لبھنے دا، تاں تسی برائی لبھو۔ جے تسی اوہدے اندروں تھوڑی جیہی وی رمق چنگیائی دی دیکھو تے نا، تسی اندروں چنگا پارٹ جیہڑا اوہدا ہووے دا نا انسان دا، اوہ تسی دیکھ لو۔ سو ہر واری گل کسے نہ کسے ریفرنس توں کرنی ہوندی اے، موٹیویشن۔ اج فیر صوفی گجراتن دی اک چنگی گل آ گئی سامنے۔ سو گل سنو، فیر اگے گل نوں ودھانے آں۔ وفاداریاں زوال پر نبھائی جاتی ہیں۔ عروج پر تو خواجہ سرا بھی آ کے ناچنے لگ جاتے ہیں۔ کیا پیاری گل کہی یار کڑی نے۔ اوہ کہندے نے کہ لوڑ پئی تے کھلیاں اکھاں، ایویں بھلسی یار بڑے نیں۔ تو اقبال صاحب وی اوتھے لکھدے نیں نا کہ منتظر میرے زوال کے ہیں، میرے اپنے بھی کمال کے۔ تو گل انج کہ اوہ اپنا کاہدا، یار بھاویں 3500 ہووے، تے اصل یار تے اوہی نا جیہڑا تہاڈے ماڑے سمیں کھلوتے۔ اوہ کڑی والی گل اے کہ چنگے سمیں تے خسرے وی نچن آ جاندے نیں۔ ٹھیک اے؟ سو جنیو، یار بن کے دسو، خسرا بن کے نہیں۔ مولا علی دی اک کوٹیشن اے کہ اس پہ اللہ کی رحمت جسے رب نے ایک مخلص یار دیا۔ سو اللہ نسلی دے، حلالی دے، ایہہ وقت گزاری، ایہہ فصلی بٹیرے نہ دے آوی، حرامیاں دے لڑ نہ رب لائے آوی، دعا اے میری۔ سو اک ہور پنجابی دا شعر اے نا کہ میں تے بالفرض جے زوال آندا، دیکھساں کون کون نال آندا۔ میرے گھر توں مزار چنگے ہن، اتھے دیوا تاں کوئی بال آندا۔ تے توں کدھائیں نہیں بھکھا مر سکدا، تے کوئی یاراں دا استعمال آندا۔ سو ضرورت چ اور ضروری چ بڑا فرق اے۔ اگر تسی کسے دی ضرورت ہو، تہانوں ورت کے سٹ دیندا۔ اگر تسی کسے واسطے ضروری ہو نا استاد، اوہ قبراں تک دا ساتھ دیندا۔ سو دعا کریو، رب یار دے تے قبراں تک ساتھ نبھانے والا دے۔ خوش رہو، آباد رہو۔